وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. ما باغ بہشت دا بوٹا تے ماں ٹنڈی چھاں ماں ایک باغ بہشت دا بوٹا بیٹے اگے ہو جائے تھوڑے تھوڑے بیٹا اگے قریب ہو جائے اے دیوار دی ٹیک اگر کوئی بیمار ہے تے پاویں لیٹ جائے جڑا تندرست بندہ ہے ٹیک لا کے نہ پوے تھوڑی دیر واسطے مہربانی ادھر ویکھنا ذرا مرض کی تک ماں ایک باغ بہشت دا بوٹا تے ماں ٹھنڈی چھاں در در دھکے پین انہوں مر جنا دی ماں. میں ایک دن مومن آباد دی مرکزی مسجد فیصل آباد اتے خطبہ عرض کرن واسطے بیٹھا سٹیج تے خطبہ شروع کرن تو پہلے پہلے بہت بڑی مسجد ہے جامع مسجد ٹوٹیاں تک مسجد کھچا کچ بھری ہوئی. انہوں نے اشتہار چھپایا میاں ریاض صاحب میاں اقبال انہوں دی امی جی فوت ہوئیاں کہ عظمت ماں تسا بیان کر رہے ہیں. میرے کول کوئی مواد نہیں سی طالب علمی دا دور کافی پرانا. میں انہوں نے کیا جی میرے کو کوئی مواد نہیں. خیر انہوں نے مولانا عبدالحی انصاری حفظہ اللہ تعالی محقق اثر مولانا ارشاد الحق اثری حفظہ اللہ تعالی انہوں کو بہت ساریاں کتاباں چونہ فوٹو سٹیٹ اور آگ مواد کٹھا کر کے لے اندہ. دیکھو میں تقریر کرانگا کر رہا ہوں نہ وہ ستے ہوں دے رہے ہوں انہوں نے ثواب مل رہا ہوں. اللہ اکبر. خیر جمعہ دا وقت آ گیا اشتہار چھپ گیا عظمت ماں دے عنوان نال. میں خطبہ پڑھن واسطے بیٹھا تے میرے کو لوگ گیلری چ رکا آ گیا کسے دکھیاری بہن نے. او میں خطبہ شروع کرن تو پہلے ہی پڑھ کے سنایا کسے دکھیاری بہن نے لکھیا سی کاری صاحب دعا کرو جنہ دیاں ماواں مر جان تھی ہم نال ہی مر جان. بس پوری گیلری چو لوگاں نے چیخاں دی آواز سنی عورتاں دی طرفوں اور کوئی اکھ مجمع چو ایسی نہیں سی جے دے چو آنسو نہ چلیا ہوئے. اور گل بھی حقیقت ہے جناب محمد رفیق صاحب کہ ماں جیسا کوئی نہیں. بولو ماں جیسا. اللہ اکبر. پھر عرض لائیے نا کہ ماں جیا غم خار نہ کوئی اینا کو جانے عظمت ماں دی
کسے بازاروں کسے شہر وچوں نہیں لبدی عظمت ماں دی اونج تے لکھاں ہزاراں نے رشتے تیرے جگ اُتے پر کوئی رشتہ نہیں ماں دے ساک ورگا پتر باوے زمانے دا لکھ ولی ہووے پر نہیں ماں دے پیراں دی خاک ورگا ماں رُک ہے جنت دے باغ وچوں سائے اس دے بیٹھ کے جی لیا کر جے کر حوضِ کوثر دا مزہ چکھن آئی پیر دھو کے ماں دے پی لیا کر اللہم صل علی محمد وعلا آل محمد وعلا آل محمد وبارک وسلم وصلی علی حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن عادا یعنی دشمنوں کے بھی محسن پتھر مارنے والوں کو دعائیں دینے والے میرے اور تہاڈے پیر و مرشد راہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے میرے پیارے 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 دوستو بھائیو بزرگو معززین کرام اور میری قابل صد احترام ماؤ معززات بہنوں عزیز طلباء کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال میرے پیارے بھائی محمد صدیق صاحب ہوراں اور انہ دے رفقا حضرت مولانا جناب قاری عامر ضیاء صاحب محتمم مرکز جامعہ عثمان ابن عفان بوٹے والی چھال اور اسے طریقے نال میرے ملک عابد صاحب ہو گئے اور اج دے ساڈے مہمان خصوصی انہاں نوں گزارش کیتی سی کہ کرسی تے تشریف لے آؤ میرے بھائی رانا شفیق الرحمان صاحب لاہور تو ماشاءاللہ ملن واسطے آئے وقت تھوڑا سی اچانک دن نوں رابطہ نہ ہو سکیا تے بس او آندے آندے میں آکھیا جی ہوں اپنے کام سارے چھڈ دیو ساڈے نال ٹر پو ہے جی نالے مہمان نوازی ہوں پھرے گی نالے تہاڈی خدمت کراں گے نال حال وال بناواں گے میرے کزن ماشاءاللہ تشریف لے آئے اللہ تبارک و تعالی انہاں دا تشریف لیانا تہاڈا ذوق محبت نال اللہ دے گھر وچ بیٹھنا اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے واللہ خوش قسمت لوگ ہو جڑے رب دے مہمان بنے بیٹھے ہو ہاں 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 میرا مہمان کوئی بنے انج دا مہمان نہ ہوئے جڑا کیڑے کڈن واسطے آج ضلع قصور جو ایک مہمان آئے تے میں تے جلسیاں تے پھرنا فون آیا تھوڑا جا مغرب تو بعد کہ جی آئے سا سی ذرا وزٹ کرنا سی تے بس اسی باہروں ہی پوچھ پچھ کے اسی معلومات لینیاں سن لے کے جاندے پئے ہاں مہمان یعنی جاسوسیاں کرنیاں سن کر کے اسی جاندے پئے ہاں میں کہ کسے دے متھے تے لگو پتا تے لگو تو انو جیڑی کو جاسوسی کرن والا بندہ وہ 100% جھوٹا دنیا دا بہترین انسان ہے کون ہے ہاں جی کم از کم پتا تے لگو راہ پیا جانے یا بندہ واہ پیا جانے اللہ دے فضل نال اسی تواڈے کول آنے آ تسی محبتاں پیار مہمان نوازیاں کردے ہو تے کدی ساڈے کول آ کے ویکھ لو پتا چلے گا کہ قاری محمد یعقوب فیصل آبادی ایک گل دے اتوں تو واہ چھڑدا ہے یا اندروں بھی مولوی ہے پتا تے پھر لگے گا اللہ دے فضل نال کدی آؤ کوئی دور نہیں ساڑا مرکز الحرمین دوسرا مرکز جامعہ اسلامیہ ہے دونوں ادارے ماشاءاللہ ایک کشمیر پل تے ایک پل عبداللہ سمندری روڈ تے فیصل آباد پیپسی ایل این فیکٹری دے نال والا پل الحرمین دے اندر گلشن حرم اودے چ مرکز الحرمین دی بنیاد رکھی اللہ دے فضل نال ماشاءاللہ اوتے 40 طلبا زیر تعلیم اجے ابتدا کام شروع ہوندا پیا ہے سوار کے بنیا بنیا بھی نہیں اللہ دی مہربانی نال ساڈے پیار والے کہندے نے قاری صاحب دی زیر نگرانی پڑھانا ہے بچیاں نوں پاویں بیٹھ دی جگہ ہووے نہ ہووے کیا
اللہ اکبر بر کہہ پیا تسی اور اسی اس وقت اللہ دے مہمان بنے بیٹھے ہیں رب دے مہمان سبحان اللہ اپنی شایان شان اللہ اپنے مہمانوں دی مہمان نوازی فرمان گے ایک حدیث میں پڑھ رہا سا اللہ فرماندا ہے کہ کم از کم کٹ تو کٹ میری طرف جڑی مہمان نوازی ہوندی ہے نا وہ جنت ہوندی ہے واہ واہ سبحان اللہ سبحان اللہ اللہ تیریاں کیڑیاں مہربانیاں نے جی میرے پیارے بھائی میں عرض کر رہا ادھر ویکھو ماں باپ دا بچھوڑا بہت ہی بہت دکھڑا گھنیرا ہے دے اندر دکھڑا ہے اور بہت صدمے دی بات ہے دو لوگوں واقعی یہ بچہ صحیح پڑھ رہا سی ماشاء اللہ کہ ماں باپ جدو ماما یا والدین ٹر جان پھر کدو لب دے نے سنیا ہے جی یہ تے ایسیاں ٹھنڈیاں چھاواں نے انہاں دی خدمت کر لے اللہ تینوں جنت دا وارث بنا دے گا جی جی میرے پیارے بھائی اللہ نے قرآن مجید اندر کتنی پیاری بات ارشاد فرمائی عرش والے نے فرمایا جی وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ فرمایا تیرے رب نے فیصلہ فرمایا ہے عبادت عبادت صرف اسے کلے اللہ دی اللہ دے علاوہ کسے اور دی عبادت نہیں کرنی نال ہی فرمایا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانَا اور والدین نال چنگا سلوک کرنا ہے وہ کیویں جڑی جڑی چیز کھان پین پہنن واسطے اپنے بیوی بچیاں واسطے پسند کرنا ہے او گو اپنے ابے امی دی خاطر پسند کیتا کر اے مانا ہے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانَا اگے فرمایا اِمَّا يَبْلُغَنَّ عِنْدَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُلْ لَهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا ایک یا دوویں بڑھاپے نو پہنچ جان انہاں نو فتک نہیں آکھنا چھڑکاں نہیں مارنیا کدھر جنا ہوئے بوڑھے والدین نو چھڑکاں مارے او بے بسی دی تصویر بندے ہوئے آسمانا والے رب دے سامنے فریاد نہ لا دین یاد رکھی تیرے کول ستے ہوئے تیرے والدین نے کوکلا چھڑی تینو ہوئے تو یہ ہونی شروع ہو جائے گی منگن نکلے گا تے منگ دین نہیں منگ دینو خیر نہیں پینی والدین نو نہ ستاویں اسے واسطے اس عید دا ترجمہ میں جوڑی جوڑ رہا سا میں کا قدمہ ایٹھوں جنت لب دی ماں نو چھڑکیں گلنیوں پھب دی سدھے سدھے جملے ایویں جوڑ میں شاعر نہیں نا جی قدمہ ایٹھوں جنت لب دی ماں نو چھڑکیں گلنیوں پھب دی دل دی آنکھیاں نال جے ویکھیں جنت دسے ماں وچو رب دی کیٹیے غم خارو بندیا دنیا تے گر خدمت رج رج ماپیاں دی پہ لبنی نیوں بارو بندیا دنیا تے گر میرے تے دبار تینو آنکھاں لکھ لکھ وارو بندیا دنیا تے ماں تری میں کول سوایا چک چک سینے اتے پایا کیڈا کیتا ماں نے پیارو بندیا دنیا تے ماں جنت والیاں چھاواں دیندیاں شام سویر دعاواں پتر باوے ساری رات گندیاں فلماں ویکھدا کنجریاں دے گندیاں گلوکاراں دے گانے سندا وے ڈانسراں دے نچار ویکھدا وے ماں ایتل کرسی پڑھدیاں ہویاں دروازے نال لگی ہوئی رات گزار رہی ہے ہر رات دے دو اڑائی وجے بیٹے دا کھنگورا وجے ہے جھٹ کنڈی کھول کے سینے نال چمٹا لیندی ہے رو کے گندی میرے ویر میرے لڈو میرے چن مینوں پریشان نہ کریا کر
اگر نظر نہ آوے تے ماں دیاں آندراں کڑپدیاں رہندیاں نے، ماں نوں نیندراں نہیں پیندیاں۔ سونیا مینوں ستایا نہ کر، جلدی گھر آ جایا کر۔ اللہ اکبر۔ ماواں جنت والیاں چاواں دیندیاں شام سویر دعاواں، پت بچا لے رب میرا مینوں دے تمار بندیا دنیا تے، تینوں ٹھڈا لگے تے ماں کہندی آئے ماں مر جاوے، تیری محبت اندر اپنے آپ نوں ہی ماری جاندی ہے۔ اے ماں دعوے نہیں کردی، لوگ اپنے دوست بیلی اپنے بیلیاں واسطے وعدے کردے نے، دعوے کردے نے، کہندے نے او ایک مس کال مارے کلاشنا دی چھا کر دیاں گے۔ اسے بیلی نو جڑا ایڈے وڈے دعوے کرتا پیا، جدی خاطر دعوے ہو رہے نے، اینو 500 تے 1000 دی لوڑ پی جاوے، انی کی لوڑ پی جاوے نا، جڑا 1000 روپیہ 50 روپیہ چلتا پیا اج کل، وہ اس وقت ہی کوئی نہیں۔ میں کسی نو 1000 روپیہ کا نوٹ دے ماں، میں 1000 ہی سمجھ جاؤں گا، جی جی کو پہنچے گا 50 روپیہ رہ جائے گا، وہ ہزار پہنچتا ہونا ہی نہیں، بچوں نکلنا ہی نہیں، بر کہ سارے کا ہی ساڈا حساب ہے، میں تھوڑی گل نہیں کرتا۔ تو بر کہ این کی لوڑ پی جائے نا، اگوں بنا سوار کے کہہ دیا یہ نہیں ہونا، او جان آ جائے۔ اے مداری مداری پرلے درجے کا بہروپیا ہے، اندر کا منافق دعوے لے پھرتا ہے۔ ماں دعوے نہیں کرتی، پتر کی تھان سے دلیل بن کے مر کے وکھا دیتی۔ اللہ اکبر۔ اللہ اسے واسطے دیر دالائیاں ماواں جنت والیاں چاواں دیندیاں شام سویر دعاواں، پت بچا لے رب میرا مینوں دے تم رب دیا دنیا تے، کر خدمت رج رج ماواں دی پھر لبنی نہیں او بارو بندیا دنیا تے، کر میرے تے اعتبار تینوں آنکھاں لکھ لکھ وارو بندیا دنیا تے۔ اسے واسطے میں اللہ دا قرآن پڑھیا ہے، فرمایا فلا تقل لہما، ہما ہما دو عدد نو ظاہر کرن واسطے ہما دی ضمیر آندی، جے عربی دا اصول ہے، دو عدد پاوے ایک مؤنث تے ایک مذکر رل کے بن جائے، یا دو عدد مؤنث دے ہون یا دو مذکر دے ہون، اے دو ہما دو دے عدد نو ظاہر کرن واسطے ضمیر ہما دی آندی ہے۔ لیکن اج دے میرے بیان اندر جتھے جتھے قرآن دی آیتاں وچ یا حدیثاں وچ ہما آئے گا، اے دے تو مائی باپ مراد ہون گے۔ کون مراد ہون گے بولو؟ مائی باپ۔ اچھا مائی باپ، ایک چلدیا چلدیا میرے ذہن چ بات آئی کہ رشتے اسی جدو گنانے آنا اسی کہنے آ چاچا چاچی ماما مامی تایا تائی، ٹھیک ہے نا، دادا دادی نانا، کیوں جی رشتے گننے آنا، پھپھا پھپھی ہیں، خالو خالہ۔ اچھا یہ رشتے اسی انج گنانے آ، جدو والدین دی واری آتی ہے پھر باپ ماں کہنے آ کہ مائی باپ؟ بولو تے صحیح نا، گل تو سمجھ آ گئی نا جی، میں دسنا چاہنا اتنے مائی باپ ہیں، ماں باپ کیوں جی، ماپے کیوں، ماپے ماں اور پے کیوں جی، ماپے۔ اللہ پہلے ماں تے پھر اللہ، اللہ اکبر، اللہ الٹ ہو گیا مسئلہ کیوں جی، اے جے ماں، سبحان اللہ، جی جی جی۔ ادھر ویکھنا میں اس واسطے تے ارض لا رہا سا میرے پیارے ویر، عرشاں والے نے فرمایا فلا تقل لہما اف ولا تنہرہما، ماں باپ نو چھڑک نہیں مارنی، اف تک نہیں کہنا، اور بلکہ کہنا کی یہ گل کیویں کرنی ہے، مشورہ تے کرنا پی جاتا ہے، رل واسطے سلام مشورے گل بات ماں باپ نال۔ اللہ انہاں جملیاں نوں اسی ادب سمجھدے رہیے، ماتا کدھرے گستاخی نہ ہو جائے۔ عرش والے فرمایا ہاں ہاں، اے مقامی بڑا حساس ہے، ماں باپ دا مقام بڑا حساس ہے، اللہ نے ماں باپ نال بولن دا بل وی عرشاں تو اپنا قرآن ہی بنا چھڑیا ہے۔ عرش والے فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، انہاں دوواں نال نرم نرم گفتگو کرنی ہے، کریم کریم ویسے بھی نرم کریم ہاں جی، قرآن اے عربی زبان ایسی ہے، اے دے 96% الفاظ
ساڈی اردو پنجابی اندر روز مرہ دے جملیاں چ استعمال اندازہ لاؤ اتنی پیاری زبان عربی اور اتنی جامع زبان سبحان اللہ ادھر ویکھنا ذرا اس واسطے تے میں عرض لا رہا اللہ نے فرمایا ہے نرم نرم بولیاں بولنیاں نے گلیاں نرم بولیاں نال گل بن جائے گی اللہ فرمایا نہیں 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 واخفض لہما جناح الذل من الرحمہ انہاں دعاں واسطے نرمی دا بازو جھکا دینا ہے جویں جویں تیرا ابا امی آکھ دے جان اویں اویں کردا چلا جا جویں جویں راضی رہنا چاہن راضی رکھدا چلا جا جویں جویں مننا چاہن مناندا چلا جا ہاں خاں اگر شرک دی دعوت دیندے نے پھر اللہ دا قرآن کہندا ہے فلا تطعہما پھر انہاں دعاں دی گل نہیں مننی یعنی اگر مقابلہ آ جائے اللہ دا تے والدین دا پہلے اللہ تے بعد اندر والدین اگر مقابلہ جائے رسول اللہ دا تے والدین دا پہلے رسول اللہ تے بعد اندر والدین وہ پتہ نہیں کون لوگ ہونگے دنیا دے مردود اور مرتد دنیا دے گستاخ کہ جڑے نبی پاک نو بڑے بھرا ورگا سمجھدے ہونگے اللہ دی قسم کھا کے کہنا میں اج تک یہو جا بندہ نہ ویکھیا تے نہ سنیا جڑا کہندا پیاوے نبی وڈے بھرا ورگا ہو تسی دسو ایمان نال دسیا جی کوئی بندہ تسی اپنے کناں نال کہندا سنیا یا اکھاں نال ویکھیا ہے جڑا کہندا پیا ہوئے نبی پاک وڈے بھرا ورگے ہوں ہائے میرے اللہ کیڈا ظلم ہے کیڈی زیادتی ہے اے جے یہودیاں دے ایجنٹاں دا کردار کیوں جی جنہاں نے مسلماناں نوں لڑان واسطے وچ اپنے ایجنٹ شتونگڑے چ کیوں جی تسی سمجھدے نہیں آپس ایک دوسرے تے ایویں الزام لائی جاندے اللہ معاف کرے اسی کہنے آ او ایک وڈا بھرا سن لو سارے جگ دے بڑے بھرا مل جان سارے جگ دے عظمتاں والے مائی باپ مل جان اور سارے دے سارے اولیاء اللہ مل جان سارے دے سارے انبیاء مل جان سارا جگ رل کے بھی میرے پیارے آقا جناب محمد ورگا نہیں ہو سکدا پیارے آقا تے اپنی مثال آپ نے سبحان اللہ سبحان اللہ ایک میں مثال سمجھاواں کوئی بندہ کہے گا کہ فلاں فلاں کپڑا اتنا سفید ہے اتنا سفید ہے حتیٰ کہ دودھ ورگا کیوں جی حتیٰ کہ دودھ ورگا سفید تے دودھ کیدے ورگا سفید ہے بولو سفیدی چ اپنی مثال آپ فلاں چیز ایڈی مٹھی ہے ایڈی مٹھی ہے حتیٰ کہ شہد ورگا مٹھا ہے فلاں چیز شہد ورگا تے شہد کیدے ورگا مٹھا ہے بولو تے صحیح نہ اڑ کو گل تے سمجھ آوے ہاں شہد مٹھاس وچ اپنی مثال آپ فلاں فلاں ورگا فلاں فلاں ورگا ہو سکتا ہوئے گا لیکن جدو واری آوے آمنا دلال دی عرب دے درے یتیم دی شیما دے بیر دی اور جگہ دے پیر جان جناب مکی مدنی محمد کریم صلی اللہ علیہ وسلم دیا واری آن پیارے نبی حسن اندر جمال اندر سیرت اندر صورت اندر کمال اندر میرے نبی عظمت اندر مقام اندر بڑائی اندر رفت اندر اپنی مثال آپ نے اللہ ذرا اور فرمایا اگر ماں باپ مشرک اور کافر ان گل سمجھ دے چلے جانا اگر مشرک کافر ماں باپ انہاں دے نال لڑنا جائزے الجھنا جائزے عرش والے فرمایا نا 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 تیرے والدین مشرک کیوں نہ ہون کافر کیوں نہ ہون لیکن وصاحبہما فی الدنیا معروفا انہاں دعاں نال دنیا دے معاملے دے اندر چنگا سلوک کرنا ہے واہ واہ اے جے اسلام امن کا پیغام اے جے معاشرے دی اصلاح دی سنے ہیں پھر بھی پاویں مشرک تے کافر ماں باپ نے تینوں لڑن دی اجازت نہیں انہاں نال الجھن دی اجازت نہیں دنیا دے معاملے چ انہاں نال وصاحبہما فی الدنیا معروفا انہاں دوہاں نال چنگا سلوک کرنا معروف کہندے نے چنگے نوں چنگا سلوک کرنا
سبحان اللہ اے جے دین اور نالی فرمایا ادھر ویکھنا جی ساری زندگی میں خلاصہ جا بیان کر رہا تفصیل نہیں زیادہ ساری زندگی ایک بچہ ماں باپ دے سامنے اچا بولیا نہیں اف تک نہیں آکھیا کدی ہوں تک نہیں آکھیا کدی ماں باپ دے نال اکھاں چکھاں پا کے گل نہیں کیتی نظراں چھکا کے نیویاں پا کے گل کرتا رہا ساری زندگی ماں باپ دیا خدمت کرتا رہا حتیٰ کہ بوڑھے والدین موڑیاں تے چوکے حج بھی کروا لے بیمار والدین دے پیشاب خانے اپنے ہتھاں نال دھو چھڑے یا حق ادا ہو گیا ہے عرشہ جو آواز آندی ہے عرشہ تو آواز آ رہی ہے بندے آ نہیں نہیں بندے نہیں اجے تک ماں دی کراتی تکلیف دا مول نہیں موڑیا باپ نے جڑے سپاں دی سریاں مدیاں راتاں نو پانی لائے اوور ٹائم لائے ایک رات دا مول نہیں موڑیا اللہ ملک وی موڑے گا عرشہ والے فرمایا قرآن اندر جملہ میں نازل کر دینا وظیفہ تو بنا لوی تے مولوی میں آپ ہی موڑ دیاں گا ہاں جی اللہ کریم نے فرمایا انجا کیا گھر رب ارحمہما کما ربیانی صغیرا بندے آئے دے اندر قرآن پاک نے ایک لطیف نقطہ بیان فرمایا ہے بندے آ تیرا بچپنا تینو یاد کروایا تو چھوٹا جنا ترس تیرے والدین نو آندا سی تینو بھوک لگدی سی ترس تیرے والدین نو آندا سی تینو پیاس لگدی سی ترس تیرے والدین نو آندا سی آپ نہیں ستے تینو سلایا آپ بھوکے رہ تینو کھلایا رجایا آپ پیار پیاسے رہ تینو پلایا آپ پھٹے پرانے کپڑے پا کے ٹاکیاں والے کپڑیاں نال گزارے کیتے اینو آئے دن میں تن میں یونیفارم پہنا کر کے باؤ بنا کے سکول اندر گھلایا تیری خاطر گلیاں دا ککتے کوڑا بن گئے ہوتے فقیر ہو گئے تیری خاطر عرشاں والا کہندہ ہے سن ذرا ہن تو انجا کیا کر اللہ جی میں بچپنے دے اندر میرے والدین نے میرے تے نرمیاں کی دیاں نے اویں آکھیا کر اللہ تم ہی میرے ابے امی تے رحمتاں دے ٹیوب ویل چلا دے اللہ اللہ اکبر اللہ اے معنی سونیا اس واسطے ادھر ویکھنا باتاں دور نہ نکل جان بخاری شریف دی حدیث سنا دا چلا جاواں میرے تیرے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم پیارے نبی صلی اللہ علیہ وسلم کو ایک بندہ کے عرض کرتا اللہ دے نبی جی میرے والدین دوویں موجود نے دوواں چو یعنی مائی باپ میرے موجود نے خدمت دا زیادہ حق کیدا بندا ہے اللہ دے نبی فرمایا تیری ماں دا حضرت دے بعد کیدا فرمایا تیری ماں دا حضرت دے بعد کیدا فرمایا تیری ماں دا چوتھی مرتبہ پوچھیا تے فرمایا تیرے باپ دا خدمت چار حصے کر لو تے تین حصے ماں دی خدمت تے چوتھا حصہ یعنی او باپ دی خدمت انج کیوں ہے خدمت زیادہ ماں دی کریمان اللہ صاحب خدمت زیادہ ماں دی مرتبہ تے مقام زیادہ باپ دا لڑائیاں تو مکان واسطے جھگڑے مٹان واسطے کران دے کر سدھر جان اگر ایس جملے نو سمجھ لوے ماں دی خدمت کیوں زیادہ کرنی کہ ماں سارا دن اپنے شوہر دے کپڑے دھوتے کھانے پکائے کیوں جی ناز برداریاں بچیاں دیاں کلے کلے دی ڈیمانڈ پوری انہاں دی نگرانی لگی رہی سارا دن کپڑے دھوتے یونیفارم استری کیتے بچیاں نو کلایا کھانے دے انتظام لنچ دا انتظام صبح ناشتے دا انتظام سارے اور جناب رات تک بچاری ماں چور ہو جاندی ہے تے جے رات بچہ کو بیمار ہو جاوے پانچ پانچ منٹ بعد سات سات منٹ بعد تین تین منٹ بعد بچہ چلاندا ہے تکلیف نال تے ماں اینج اینج ہاتھ مار کے سینے نال لاندی ہے نہ سوتیاں چو نہ جاگدیاں چو نہ مریاں چو نہ زندیاں چو اتنے بیچاری بے ہوش ہو کے پئی پتہ ہی نہیں انیاں تکلیفاں تیری خاطر اٹھا کے ماں تے کمزور ہو گئی بیمار ہو گئی اودیاں کمزوریاں دا خیال رکھدیاں ہویاں خدمت زیادہ ماں دی کرنی ہے مرتبہ تے مقام زیادہ باپ دا ہے اجے بھی گل نہیں سمجھے تے اگلی بات سمجھ تیری جنت تیری ماں دے قدمہ ہیٹ بول ذرا جملے دہرا تیری جنت تیری
ماں دے قدمہ ہے تیری تے تیری ماں دی جنت تیرے باپ دے قدمہ ہے. کیوں جی؟ گھر سدھر دینے کے لیے گھر چ ایک وڈا ہوندا ہے سونیا. ہاں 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 تے او پھر نا میاں جی شیر محمد میرے ماموں بھی سن سسر بھی سن میرے بچیاں دے نانا جی فرمایا کردے سن رحمت اللہ علیہ ہیں جی تے پھر گھراں چ کڑبڑیں ہوندی پئی ہوئی گی اللہ دے فضل نال. بہ جا او ساڈی ضلع اسار دی زبان اپنی بول دے نا اللہ اکبر اللہ اللہ. اس واسطے میرے پیارے بھائی تیری جنت تیری ماں دے قدمہ ہیٹھ جملے یاد رکھو گے تیری جنت تیری ماں دے قدمہ ہیٹھ تیری تے تیری ماں دی جنت تیرے باپ دے قدمہ ہیٹھ. سبحان اللہ. ادھر ویکھ ذرا غور تے کر ایک روایت سند دے اعتبار نال میں تحقیق اور ریسرچ کیتی ہے کہ روایت کمزور ہے. کیوں جی؟ سند دے اعتبار نال ضعیف روایت ہے. مولانا عبدالرشید مجاد آبادی شیخ الحدیث نے اسی تے طالب علم ہاں انہاں دے پیراں دی خاک بھی نہیں انہاں دے شاگرداں دے بھی شاگرداں سی جنہاں نو استاد جی خطیب ایشیا و یورپ قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی بھی اپنے استاد کہندے نے استاد جی کہندے نے. مولانا عبدالرشید مجاد آبادی ضلع قصور کوٹلی رائے ابو بکر اتنے دو گھنٹیاں دے خطاب چ فرما رہے سن. میں اتنے موجود سا جلسے چ میرا بھی بیان سی تے فرما رہے سن حدیث ضعیف ضرور ہے مگر اصل دے خلاف نہیں. اصل دے جی جی اور روایت کے میں ایک ویری میرے تیرے پیارے محبوب پیغمبر عظمت ماں دی بات کر رہے نے ماں دی شان بیان کر رہے نے آقا فرماتے نے جڑا ایک ویری نظر محبت نال ویکھے اللہ انہوں حج مبرور دا ثواب عطا فرما دیندا ہے. حضرت جڑا دو ویری ویکھے دو حجاں حج مبرور جڑی قبول ہو جاندی اج انہوں مبرور آکھدے نے نا یعنی حج مقبول کہہ لو تسی مقبول حج دا ثواب. اللہ اکبر دو ویری ویکھے فرمایا دو حجاں دا. حضرت جڑا سو ویری ویکھے فرمایا نام واللہ اکبر واطیب. اللہ اس نالوں بھی بڑا ہے اس نالوں بھی زیادہ پاکیزہ ہے. ہمیں ہزار ویری ویکھے دا ترجمہ ہوئی بنے گا اللہ تینوں ہزار حجاں جڑیاں قبول ہو جاندیاں نے جناب انہاں دا ثواب عطا فرما دے گا. ایویں تینی جناب ترجمہ میرے خطیب شیا استادی المکرم نے کیتا ہے فرما دے نے اج دا ثواب چہرہ ویکھ جے ماں دا اج دا ثواب چہرہ ویکھ جے ماں دا چنک خدمت حج دا ثواب چہرہ ویکھ جے ماں دا کیسا مرتبہ ٹھنڈی ماں دی چھاں دا خدمت گناہ دی دونوں جگ دی بھلائی اے ماں پیاں دی خوشبو اللہ وکری بنائی اے پر آندی اس نوں چے دے دل دی صفائی اے. حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے اسماعیل نو اور اپنی بیوی حاضرہ نو غیر سی طرح بادی اندر چھڑ کر کے آ گئے سننا. جدو میں حج اللہ نے مینوں توفیق دیتی ویسے تے اٹھ مرتبہ اللہ تعالیٰ لے گیا ادھر تے ایک بری حج بھی اللہ کروا دیتا تے حج تو بعد طواف افاضہ تو بعد طواف زیارہ کر کے عمرہ کر دینے نا جا صفا مروہ دی سعی کر دینے صفا مروہ دی سعی کر رہے سا نا ہاں جی اوتھے جناب اتفاق نال اوتھے ایتاں جناب سامنے چ آ گئیاں ہاں جی. فرمایا ربنا اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم. اللہ میں اپنے بیٹے اور اپنی بیوی نو غیر سی طرح وادی اندر چھوڑ کر کے جا رہے ہیں. اللہ نہ جتھے کھا نہ کھا دی تڑ نہ آدم نہ آدم ذات نہ مونس نہ غم خار سکے پہاڑ دور دور تک پانی دی چھٹ نظر نہیں آندی کوئی سبزہ نظر نہیں آندا. اللہ چٹیل میدان ہے سکے پہاڑ نے لیکن میں نو پرواہ اس واسطے نہیں بیت کل محرم. اللہ تیرے گھر دے کول تے ہیں تیرے گھر دا پڑوس تے ہے اللہ سونیاں کچھ بھی نہیں تیرے گوانڈی بنا چلیاں
اللہ سونے ہوں میں پرواہ نہیں پریشانی نہیں، اللہ تیرے حکم دے مطابق چھڑ کر کے جا رہے ہیں۔ اچانک ذہن اندر آ گیا، نظراں ماریاں تے میری آنکھاں چوں آنسو ٹلکائے کہ اے غیر سی ذرا وادی ہے جتھے سارے جہان دی بہار لگی ہوئی، سارے جہان دی ایک نمبر وار جتھے لگی ہوئی۔ اللہ اکبر اللہ۔ جی میرے پیارے ویر، الغرض او چھڈ کے آ گئے سن، سال چھمائی کدھر ملن واسطے جاندے، زیادہ دیر اوتے ٹھہرنے دا حکم نہیں سی اللہ دی طرفو۔ اس ویری وی گئے نے حضرت اسماعیل علیہ السلام، گھر نہ ملے تے کھڑے کھڑوتے انہاں پیراں تے حال احوال پوچھنے دے بعد واپس ٹر جاندے نے۔ شام پیاں حضرت اسماعیل علیہ السلام گھر آئے، دروازے کر کے آخدے سن تے خوشبو میرے ابے دی جاپ دی، تے خوشبو میرے ابے دی جاپ دی، حضرت نو تانگ ہے سی ملنے دی باپ دی، پوچھ دے گھر آ کے لگدا ہے ہستی کوئی آئی ہے، ماں پیاں دی خوشبو اللہ وکری بنائی ہے، پر آندی ہے اس نو جے دے دل دی صفائی ہے۔ اگلی گل سن، بس دو باتاں بیان کریے، گل آخر تے لے آئیے۔ میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ نے ویکھو اتنا شان عطا فرمایا، او لوگو نبیاں دا شان ہوندا وی بلندے، نبی اچے شان والے اچے مقام والے، لیکن شان اور مقام دے اعتبار نال نبیاں دا امام بنایا تے اللہ نے آمنا دے لال نو بنایا ہے۔ سارے جگ نو اللہ نے حکم ارشاد فرمایا، دو پوائنٹ عرض کرانگا بس بات میری مک جائے گی۔ سارے جگ نو اللہ نے حکم دیتا ہے کہ سارا جگ نبی دی عزت کرے، سارا جگ نبی دی عزت کرے، تے نبی نو اللہ دا حکم ہے اپنی ماں دی عزت کرے۔ واہ واہ سبحان اللہ، دیکھو سارے جگ نو اللہ نے کی حکم دیتا ہے، سارا جگ نبی دی عزت کرے، تے نبی نو اللہ دا کی حکم ہے کہ نبی اپنی ماں دی۔ ایدے تے اتنے ایک دلائل میں ایک پوائنٹ تے اگر بولنا چاہواں، کوئی فخر دی بات بھی نہیں، کوئی ہمیں ریا دکھاوے واسطے بھی نہیں کہندا پیا، کم از کم تین چار گھنٹے میں اتھے ٹک کے بات کر سکنا کہ سارے جگ نو اللہ نے حکم دیتا ہے نبی دی عزت کرے، تے نبی نو اللہ نے حکم دیتا ہے ماں دی عزت کرے۔ اللہ، میں لیکن ایک دو باتاں بیان کر کے بس اے چیز پوائنٹ مکمل کراں گا۔ اور دوسری بات یہ ہے کہ ماں دی دعا لینی ہے، ماں دی بد دعا کولو بچنا ہے، ماں دی دعا بڑے بڑے چوراں تے ڈاکواں نو رب دا ولی بنا دیندی ہے، تے ماں دی بد دعا بڑے بڑے ولیاں نو جتیاں پوا دیندی ہے۔ اے بخاری شریف دی حدیث سناواں گا میں انشاءاللہ، تے بات آخر تے آ جائے گی۔ ادھر ویکھنا ذرا، میں عرض کر رہا میرے پیارے ویر، ماں دی دعا مختلف روایتاں نے جڑی میرے تک پہنچی ہے، ہو سکدا دو تین ایسی روایتاں ہون۔ عبد الرحمن السدیس نو جانتے ہو؟ شیخ عبد الرحمن السدیس کون نے بلا؟ امام کعبہ القسیم علاقہ ہے، سعودیہ دا بیک ورڈ علاقہ، پسماندہ جنہوں کہندے ہیں نا، پسماندہ علاقہ، اوتھے پیدا ہوئے تے ماں سکے پہاڑاں وچ بکریاں چار دی، لیکن نماز پڑھ دی رات، مٹی دے وال اٹے ہوئے، کپڑے مٹی نال پھرے ہوئے ہیں، تے نماز پڑھ کے شادی سو گئی، تے تہجد واسطے اٹھ کھڑی ہوئی۔ میری روحانی ماں بہن محسوس نہیں کریں گی، میں بات تیری خیر خائدی کرنا، تو سارے جگ دیاں نعمتاں کھا کے تے اڑا کے سویر دی فرض نماز بھی نہ پڑھے، پھر آکھیں حافظ محمد یا عزیز میر محمدی، صوفی عیش پیدا ہو جان ہے، مولانا شیخ الحدیث محمد عبداللہ امجد چھتری پیدا ہو جان، اللہ اللہ کتھوں کتھوں یہو جے اللہ دے ولی، مولانا عتیق اللہ سلفی جیسے اللہ دے ولی کتھوں پیدا ہو سکتے نے۔ سنیا اے ماواں تہجد پڑھن والیاں، قرآن پڑھن والیاں، نمازاں پڑھن والیاں، انہاں چوں اللہ دے ولی پیدا ہوندے نے، سبحان اللہ۔
تے ماں تہجدی نماز واسطے اٹھی، وضو کر کے مسلے تے کھڑی ہوئی، دو رکاتاں پڑھ کے سلام پھیریا تے نال ہی ویکھیا تے پیچھے پنجاں ساڑھے پنجاں سالاں دا چھوٹا جا اودو عبدالرحمان، تے پیچھے انہیں بھی ہاتھ بنے ہوئے نفل دیتے۔ ہاں ماں ویکھ کے خوش ہو کے کہندی ہے جا پترا اللہ تینو کعبے دا امام بناوے۔ لو کعبے دے امام بھی بن گئے، الحرمین شریف این دے آہا نگران بھی بن گئے، حکمران بھی۔ اللہ نے بڑیاں عظمتاں تے بڑیاں شاناں عطا فرمائیاں۔ سونیاں گل سمجھ ذرا، اللہ اکبر اللہ اللہ، ماں ادھر ویکھو، سارے جگ نو اللہ نے حکم ارشاد فرمایا اے جناب سارا جگ نبی دی عزت کرے، نبی نو اللہ دا حکم ہے اپنی ماں دی عزت کرے۔ ادھر ویکھنا میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک، میرے نبی دی اجے تک 5 سال یا 5.5 سال ہوئی ہے، میرے نبی دی امی محترمہ جناب آمنہ اپنے متوفی شوہر عبداللہ دی یاد وفا واسطے مکیوں مدینے جاندیاں نے، مہینہ بھر قیام فرما دیاں نے، واپسی مقام ابوا تے بیمار پی جاندیاں نے، انج لگتا ہے کہ ماں جدائیاں دیندی نظر ایتھے۔ مولوی عبدالستار نے کمال ہی انداز اختیار کیتا ہے، کہندے نے چھڑکی نہیں یتیم کسے نو جدی مر گئی مائی، ماں پاج یتیم تائی آسو امید نہ کائی، ماں جنت والیاں چھاواں دل اڈل ٹاون سارے، کوئی نہ کہے یتیم تائی ہویا فرزند پیارے، ماں والے ماں دیوال سو فریاد لے آمن، رو کر مویاں ماں والے آپے چپ کر جاون، ماں والے نیل خوشی تھی وانگ بغیچے پل دے، رب دیا یتیم تائیں جو کا رخ جنگل دے، ماں پال گودی لیٹن تے ملیا خوشی خزانہ، ماں پاج یتیم تائیں او سارا ملک بگانا، گنجے کانے کوچے تائیں گود اٹھاوے مائی، کالا کھوتا جا کیوں نہ ہوئے مانو سارے جگ دے شہزادیاں نال زیادہ میٹھا لگدا ہے، گنجے کانے کوچے تائیں گود اٹھاوے مائی، ماواں باجوں اے صورت سونی کسے نہ سینے لائی، ماں آملا لمیاں چوڑیاں آزاد امیداں لا کے بیٹھی ہوئی، زندگی وفا کردی نظر نہیں آتی، آساں تے امیداں لائیاں ہوئیاں، چلو عبداللہ نے کچھ نہ ویکھیا، میں اپنے بیٹے تے بلند اقبال ویکھاں گی، ایدیاں جوانیاں ویکھاں گی، ویاہ کر دیا گی، اللہ میرے بیٹے نو اولاد عطا فرمائے گا، میرے بیٹے دی اولاد میرے سہن اندر ویڑے اندر چلدی پھردی نظر آیا کرے گی، ویکھ کے خوش ہو جایا کراں گی، عبداللہ دی نشانی پھر رہ رہے، مگر زندگی وفا نہیں کردی نظر آ رہی۔ ایتھے مولوی صاحب کی لکھے ہے کہ مکہ دور تے دور مدینہ تے شانہ خبر نہ کوئی، وچ پردیس مقدر والی بات برابر ہوئی، آ گیا وقت جدائیاں والا تے درد انجو جاری، چپ کر صبروں کول مئی دے بیٹھے نبی غفاری، میرے نبی دی امی محترم اپنے یتیم بیٹے محمد نو صلی اللہ علیہ وسلم نو ایویں قریب کر دیاں نے تے کہندیاں کی نے، ایک معصوم دجا پردیسی دے رب نو معلم آلہ، وچ پردیساں کیویں آیا وقت جدائیاں والا،
ویکے پئی یتیم نبی نو تے لگیاں خون جدائیاں چم چم ہنجو باہر آئیاں باتاں درد سنائیاں اپنے یتیم بیٹے محمد نو ایویں قریب کر دیاں نے ایویں سینے نال چمٹا کے گلکھڑی پا لیندیاں نے کدی آپ دے گلابی گلابی ہونٹاں نو چمدیاں نے کدی آپ دے رخساراں تے بوسے دے رہیاں نے کدی موٹیاں موٹیاں خوبصورت اکاں سرمیلیاں نو چمدیاں نے کدی آپ دی ناز نیل کرتن تے بوسے دے رہیاں نے کدی آپ دیاں نرم و نازک ملائم ہتھیلیاں نو چمدیاں نے نالے کہندیاں کی نے عمر تیری وچ برکت ہوئے بہت دعا فرمائی جاندیاں جاندیاں بھی ماں کی آکھ دیئے عمر تیری وچ برکت ہوئے بہت دعا فرمائی اکھیاں میریاں ہنجوروں بات مقدر والی ہوئی آخری نظر پاندیاں نے اپنے یتیم بیٹے تے کہندیاں کی نے ویکھنا سا نصیب نہ ہویا تیرا بلند ستارہ ویکھ نہ گیا صورت تیری تیرا باپ پیارا درد و ہنجو باہر آئیاں باتاں عجب سنائیاں اسی یتیم محمد کولوں لگیو کرن جدائیاں مامنا نے آخری اچ کو لا لیا سو وریاں دیاں ستیاں ہوئیاں ہو گئیاں میرے نبی سونے نے ام ایمن دی انگلی پکڑی ہوئی حضرت روندے روندے مکے وال جا رہے نے میرے نبی دی امی دیاں عمراں لمیاں ہوندیاں اللہ دے پیارے نبی دس دے کہ ماں دی عزت کیویں کری دیئے لوگو 29 والیو میرے نبی دی امی دی عمر لمبی نہ ہو سکی اے دے باوجود میرے نبی سونے اپنی ماں دی عم عمر عورت نو ماں ترا عزت دیندے ماں ترا او دا احترام تے ادب کر دے اک ویری میرے نبی دی رضائی ماں دودھ دی ماں حضرت علیمہ سعدیہ تشریف لے آ رہی نے صحابہ اس بات دے گواہ نے اللہ دے نبی جلدی نال اٹھے میری ماں کہہ کے لپٹ گئے میری ماں کہہ کے چمبڑی جاندے نے ایک ویری صحابہ نے اچھا منظر بیان کیتا اللہ دے نبی مسجد نبوی دے اندر ننگی زمین تے بیٹھے ہوئے چٹائی تلے نہیں صاف نہیں کپڑا نہیں کو قالین نہیں نانا کو فرش بھی پکا نہیں کچی زمین تے اسی الانی زمین بولنے ہاں الانی زمین تے بیٹھے ہوئے ادھرو ماں حلیمہ نظر آئیاں حضور جلدی نال اٹھے اپنی مورے نبوت کجن والی چادر کندیاں تو لائی تے ماندیاں قدمہ دے ایٹ بچھا چھٹی میرے نبی فرما دے امی امی چادر سبا لکھ کمو پہ جتنے بھی انبیاء آئے کسے دوسرے پیغمبر نو بطورے پاک دے بھی نصیب نہ ہوئے یہ دیتے میری ماں دے قدم آن گئے اللہ دے نبی آپ ننگی زمین تے بیٹھے رہے اپنی ماں نو اپنی چادر تے بٹھایا مسئلہ بھی سمجھ آیا سارے جگ نو اللہ نے حکم دیتا ہے سارا جگ نبی دی عزت کرے نبی نو اللہ نے حکم دیتا ہے کہ نبی اپنی ماں دی عزت کرے سونے ماں دی دعا لے یہ دے وچ بھی بات لمبی مزید بہت زیادہ دور جا سکتی ہے اللہ اکبر میں ادھر نو بات نہیں توڑدا اگلی بات بس بیان کر کے گل ختم کریے ماں دی دعا لینی ہے ماں دی بد دعا کولو بچنا ہے دعا دا دیکھ سن لیا نا ماں دی بد دعا اللہ اکبر اللہ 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 بندے نو کر دین دیے تباہ ماں دیئے ماں باپ دیاں دعاواں لینیاں سونیاں ادھر ویکھ سی بخاری شریف دی حدیث ہے اللہ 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 اور چھ
چھے جگہ تے بخاری شریف اندر حدیث آ گئی چھے جگہ تے جریج اللہ دا بلی معبد خانہ بنایا ہویا معبد خانہ سمجھ عبادت والی جگہ جتھے عبادت کردا ہے نماز پڑھتا ہے تہجد گزارے نفل بڑے پڑھتا ہے نفل نوافل دا بڑا قائل ہے اللہ نال بڑا تعلق رب دا ولی جو ہویا اللہ دا دوست جو ہویا کیوں جی اللہ دا ولی ہے نا جی رات دی راتوں ڈھلی ہوئی پیارے نبی نے جریج ولی نو نہیں ویکھیا کیوں جی زمانہ ہی انہاں دا پہلے بنی اسرائیل دے زمانے وچ کوئی اللہ دا ولی سی اللہ نے آسمانہ تو جبریل کھل کے وحی دے ذریعے میرے آقا نو دس آہا جی میرے پیارے ویر ہن جریج اللہ دا ولی اے نفل پڑھدا پیا اے تہجد ریتی ہوئی اے ادھر ماں آواز دیندی کہندی بے جریج میری گل سن جریج نماز دی حالت اندر دل دل اندر سوچاں دوڑاندا اے کہندا اللہ ایک پاسے تیری نماز اے ایک پاسے ماں دی آواز اے میں نماز پڑھا یا ماں دی گل سنا فیصلہ دل چے کر لیا پہلے نماز پڑھ لینا تے بعد وچ ماں دی گل سن لاں گا لیکن جریج کول فیصلہ غلط ہو گیا جریج کول فیصلہ غلط نہیں غلط تے پھر لفظ ہی غلط ہے میں تے اصلاح اپنی بھی کرنا تے تہاڈی بھی جیڑا مرضی ہوے وڈا میری عادت تے کوئی محسوس بھی نہ کریا جے لفظ غلط ہے نا لام دے اوتے جزم جزم ہے جیڑی لام دے اوتے اے لفظ ہیں لفظ ہی غلط پڑھ رہا سی اکثر لفظ غلط لام دے اوتے زبر پڑھو گے ایک سے آفی ایک دن کہنے لگیا میں سن رہا سا کہ جی بعض لوگ لفظ غلط بولتے ہیں غلط ایس لفظ کو غلط بولتے ہیں آپ بھی غلط ہی بولی جائے وہ کو پڑھا لکھا سی کہندا لفظ غلطن غلطن لفظ غلطن غلطن لفظ غلطن صحیح گل سمجھ آ گئی نا چلو خیر میں ایک دن میں دس رہا سا بھائی رانا شفیق الرحمان صاحب نو کہ اسی جنوری دے وچ فیصلہ آباد تو چلے اپنی گاڑی تے پروگرام دو تین مہینے دے پہلے ہی طے سن کراچی پہنچن تک نو دنوں چ میں 16 جلسیاں نو خطاب کیتا کراچی 8 دن رہا 18 جلسیاں نو خطاب کیتا واپسی 6 جلسے واپس فیصلہ آباد پہنچن تک کیتے جی اللہ اکبر انہاں سارے جننے بھی خطاب ہے ہاں جی شاہ لطیف ٹاؤن کراچی دے اندر شاہ لطیف ٹاؤن اوتھے عظمت تے ماں دے عنوان نال ہویا اوتھے میں کیا شروع کر لگے اج تے میں کہہ نہیں سکیا میں کہیا ماں رب جیسا کوئی داتا نہیں اج میں بیان کراں گا کر لگا میں کہا نا میں بیان کراں گا رب جیسا کوئی داتا نہیں ماں جیسا کوئی ناتا نہیں میں تقریر کر کے آ گیا میرا ایک شاگرد کراچی بعد وچ فون کردا کہندا استاد جی اگر یہ جملہ انج بولیا جاوے جویں تسی بولیا ہے رب جیسا کوئی داتا نہیں مطلب رب جیسا نہیں تے رب تو علاوہ تے ہور طرح دے تے داتا ہو سکدے نے نا رب جیسا کوئی داتا نہیں کیوں جی کیڈی اصلاح کیتی میرے شاگرد نے میری غلطی کڈی میری غلطی میرے شاگرد نے کڈی میں آکھیا غلطی دی ٹھیک لگدی ہے میں کیوں بندہ انکار کرے اپنی غلطی تے کیوں اڑے میں آکھیا پھر کیڑا کہندے نے استاد جی جے انج بول لو کہ رب کے سوا کوئی داتا نہیں ماں جیسا کوئی ناتا نہیں ہن میری تقریرا چ ایہو ہی سنو گے اس واسطے میں غلطی اپنی ہوے تے او بھی میں اصلاح کرن واسطے تیار ہاں تے میری عادت دے وچ چلدیاں ٹچ دوسریاں نوں بھی دے دیندا ابو بکر صدیق صدیق لائی ہوندی ہے بڑے بڑے پروفیسر میں ویکھے ابو بکر صدیق صدیق لا ابو بکر صدیق کیوں جی سیدہ فاطمہ سیدہ عائشہ لے اے بولن دا اللہ سیدہ یاد نیچے زیر سیدہ فاطمہ سیدہ عائشہ حضرت ابو بکر صدیق تحسین بھی پیدا ہوندی ہے اگر لفظ صحیح بولیا جائے تحسین بھی پیدا ہوندی ہے یہ اندر تاثیر بھی ود جاندی ہے کیوں جی ٹھیک ہے نا بھائی اس واسطے میں عرض کراں گا فیصلہ غلط ہو گیا غلط نہیں کہنا ٹھیک ہے ہن جملہ صحیح کرو گے کہ نہیں ہا
ہاں جی غلط غلط ہو گیا، نہیں نہیں فیصلہ غلط ہو گیا، بڑے بڑے لوگوں کو لو بساؤ کا فیصلے غلط ہو جاندے نے، تے غلط فیصلے ہو جان تے کئی بندے اپنی اصلاح کر لیندے نے، معذرت کر لیندے نے، سوری کر لیندے نے، کئی بندے اُتے تے ڈٹے رہندے نے، وہ ڈٹے رہن والیاں چ وہ شیطان دا چیلا تے کو ہو سکدا، شیطان دا بیلی جڑا مومن ہے وہ چپ جاندا ہے، کیوں جی نرم ہو جاندا ہے۔ الغرض میں عرض کر رہا، نماز شروع رکھی، ماں نے دوسری مرتبہ آواز دتی، جو ریج فیصلہ کر چکے سن، نماز جاری رکھی، تیسری واری بھولی ماں کہندی ہے، بے جو ریج بوڑی ماں دی گل نہیں نہ سندا، اللہ کرے تینو اس وقت تک موت نہ آوے جدو تک کسے فاحشہ عورت دا منہ نہ ویکھ لوے۔ بھولی ماں نے بد دعا دے چھڈی، جو ریج نفل پڑھتے پے نے، تہجد پڑھتے پے نے، ادھروں کا زمانے حدیث پاک جاندا ہے، پیارے نبی نے فرمایا ادھروں زمانے دی ایک بدکارہ تے گندی عورت پیچھے آ کے بہ جاندی ہے، یوں ہی نماز مکمل فرمائی برائی دی دعوت دیندی ہے، کہندی ہے قالت ہی تلک، میرے وال جو ریج میرے وال تک جویں زلیخا آکھدی سی، قالت ہی تلک یوسف میرے وال تک، حضرت یوسف کہندے سن قال معاذ اللہ انہ ربی احسن مثواي انہ لا یفلح الظالمون۔ یہ وہی گل حضرت جریج کہندے، بی بی اسی اپنا تعلق رب نال جوڑے ہوئے ہاں، اسی کما والے نبی، چل دباؤ نکل میرے بابت خانے جو دکے دے کے باہر کڑے آئے، ان دل اندر کڑ رکھی، حدیث پاک اندر آندا ہے، بکریاں دے کسے چرواہے نال بکریاں دے چھیڑو نال منہ کالا کیتا، جدو وقت آیا اس عورت نے بچہ جنیا، لوگ پکڑ لیندے نے، دس کواری ہو کے زمانے دی گندی ران کدا بچہ چکی پھرنی ہے، یہ دے اک لگی تے کہندی او جڑا صوفی جریج ولی بنیا پھردا، ہائے میرے اللہ، اللہ سونے معاف فرما دے، ایڈے جاہل معاشرے دے لوگ، معاشرہ ایڈا جاہل ہیں جی، اللہ دے ولی تے بہتان لاتا، کیوں جی تے لوگاں نوں وی تحقیق کرن دی لوڑ ہے، جاہل معاشرے چ یہ ہوندا ہے کہ تحقیق نہیں ہوندی، جے گندے بندیاں دے بارے چ لوگ روز انہاں دیاں برائیاں ویکھدے نے، لوگ انہاں دے گند روز ویکھدے نے، لیکن آ انہاں دا کام ہی ہو جائے بھوے کہ نہ ہو انہاں دا کام ہی انج گاٹ ٹر جانا، تے جے کسے اللہ دے ولی، کسے نمازی، حاجی، قاری، حافظ، عالم، نیک بندے دے بارے چ بس گل ہوا چڑتی اڑتی سنی نہیں تے مراسی بڑے ڈوم بن جاندے نے، بگلا بجاندے سیٹیاں گاہ ویکھ لیا بڑا مولوی بنیا پھردا ہے، حاجی کدھرے رہندا ہے، کیوں جی یہ ہو جا گندا معاشرہ سی، لوگ بغیر تحقیق تو بھج پے دوڑے کہندے نے ویکھاں جریج ولی اب تیری ولایت ویکھ لئی، کڈ لینے تیری ولایت، وڈا ولی بنیا پھردا ہے، کھڑو تیریاں تجداں دا پتہ کر لے، انج کر دے کر دینا اُد تک پہنچ گیا، اس ویلے ہی اللہ دا ولی نماز ہی پیا پڑھدا ہے، نماز نیتی ہوئی نماز کھڑا ہویا، ایک جڑا ساریاں دا امام الجوہلا سی نا، جاہلاں دا امام، امام الجوہلا، اونے اگے ہو کے نا جریج دے نماز دی حالت ہی نماز بھی نہ مکمل کرن دتی، گل میں پھڑ لیا دیوار کھچ لیا ٹھڈے مارن لگ گئے، لمیاں کر لیا کو مکے مار دا، نالے کہندے نے عورت کی آخری ہے بچہ جریج ولی دا کواری عورت، اللہ اکبر، تے جڑا بندہ تجدہ بھی پڑے نال پیڑے کام کرے او دی اے سزائے، او دی اے سزائے، انج مار دے نے، تے جریج نو گل سمجھ آ گئی، جریج کہندے او لوگو مینو ضرور مارو مگر جھوٹ نہ مارو، گل سچی کرو، جیڑا بندہ ماں دی گل نہ سنے پاوے تجدا وی پڑے او دی اے سزائے، انج کہہ کے مارو میرے جرم دا لوگاں نو پتہ تے چلے، جریج اپنے اللہ نال مولا کیو ہے رب نال کال ملائی، کہندے اللہ اللہ سونیا تو چنگی طرح جاننا ہے، اے گناہ میرے وچ ہے نہیں، میں غلطی کیتی کوئی نہیں، اتنا غلط میں کردار ادا نہیں کیتا، اللہ سونیا
اللہ جی مینوں سمجھ آ گئی میری ماں دی بدعا لگ گئی ہے، میری ماں دی بدعا دی وجہ کر کے مینوں اے دن ویکھنا پیا ہے، اللہ تیری غیرت دی وجہ کر کے، تیری بڑائی کبریائی دی وجہ کر کے، اللہ تیری عبادت اندر مشغول سا، میرے تو موازنہ صحیح نہیں ہو سکیا، فرض میرے تو چھٹ گیا تے نفل جاری رکھے، ہاں جی ماں دی گل سننا فرض سی، نفل ہوتے ہی توڑ کے ہوتے ہی چھڈ کے جا سکدا سانا، اللہ سونیا ماں دی مینوں بدعا لگ گئی ہے، اللہ لوگ لوگاں دے سامنے مٹی وال جائے گی، لوگ جین نہیں دین گے، لوگ آکھن گے حاجی تے مولوی لوگ، قاری تے عابد لوگ انتے ہی نمازی ہویا کر دینے، اللہ نیک لوگاں دا جینا حرام ہو جائے گا، کوئی صفائیاں دے سبب بھی بیان کر، اللہ پیدا فرما دے، سبب بھی پیدا فرما، ایویں گلاں ہی کر دے پینے، او بچہ ماں دی چھاتی نالوں پرا منہ کر کے، ایک دن یا دو یا تین دن دا بچہ ہی بولیا، کہندہ نہ مارو جرے جلا دا ولیے، میں تے فلاں اڑے آلی دا پتر، لوگ پیراں چڑھ کے پے قدم پھڑ لے، تو تے پہنچی ہوئی سرکار ہے، جو چاہے کر سکنا ہے، لے ہن رب مننی پینے، او جاہل تے مشرک واسطے جہنم رجسٹرڈ ہے، پاویں اللہ دے ولیاں دی گستاخی کر کے جہنم میں جائے گا، تے یا پھر ولیاں نو رب مان کے جہنم میں جائے گا، ہاں اے گل یاد رکھو، ہاں جی جاہل مشرک بندہ او دے واسطے جہنم رجسٹرڈ ہے اگر بغیر توبہ دے مر گیا، اللہ اکبر او ولیاں دی گستاخی کرے گا یا ولیاں نو رب مننے گا، ہاں جی لیکن مومن تے موحد بندہ نہ ولیاں دی گستاخی کرتا ہے تے نہ ولیاں نو رب مند، ہاں اے اللہ نے توحید والے نشان دیتا ہے، سونے گل سمجھ درا، اللہ اکبر جو ریج کہندے نے اللہ صفائیاں دے کو سبب بھی پیدا فرما دے، او بچہ ہی بول پیا، لوگ انہیں نو خدا منن واسطے تیار نے، کہندے نے ویکھ تیرا معبد خانہ اٹ نال اٹ کڑکا دتی ہے، آکھے تے کچیاں اٹاں دا سی ہن پکیاں دا بنا دے نے، اسنو معافی دے دے، تے مولانا عبد الرشید مجاہد آبادی، میری عادت اجے بھی حضرت میں اتنے جلسے سے جانا لاہور دے علاقے، اگلے دن میرا ٹائم ہوئے نا اتنے ہی میں رہ جانا، تے سات بجے حضرت شروع کر دے نے سبق، سات بجے بخاری شریف دا، تے میں پونے سات بجے وضو کر کے انہاں دے سامنے دزانوں کے بیٹھ جانا، اجے بھی میں ڈیڑھ ڈیڑھ دو دو گھنٹے ہو جناب، جدو اسی چلے جائیے پھر ادھا گھنٹہ ود لا دیتے، ماشاءاللہ شیخ موج چا جاندے، پھر وچ خطابت دے جوہر تے ادابت دے جوہر بھی کھلار دے نے، پھر ماشاءاللہ نقطے تے نقطے بیان کر دے نے، فرمان لگے جریج کہندے سن نہیں نہیں کچیاں دا ہی رہن دیو، بغیر تحقیق دیکھ دے پھر نہ مینوں مارن لگ جائے، اللہ کہندے سنے دی اندر تہاڈا کوئی قصور نہیں، مینوں میری ماں دی بدعا لگ گئی ہے، ماں دی دعا لینی ہے، ماں دی بدعا کولو بچنا ہے، ماں دی دعا بڑے بڑے ڈاکواں نوں چوراں نوں رب دا ولی بنا دیندی ہے، ماں دی بدعا بڑے بڑے ولیاں نوں جریج جیسے ولیاں نوں جتیاں پوا دیندی ہے، بس انجا کھیا کر رب ارحمہما کما ربیانی صغیرا، اے فارمولا یاد کر لے سونیا، ماں باپ دا وچھوڑا بہت ہی تکلیف دے اور بہت ہی صدمے والا وچھوڑا ہے، اللہ تعالیٰ جنہ جنہ دے والدین دنیا تو چلے گئے، میرے محترم جناب مصدیق صاحب دے والدین، اللہ انہاں نوں جنت الفردوس والا مقام عطا فرمائے، تے میرے والدین سمیت جنہ جنہ دے والدین دنیا تو چلے گئے سب نوں اللہ، ٹائم بہت ہو گیا، میں کہندا سا 10 بجے اج میری تقریب، بلکہ 10 بجے بھائی شفیق صاحب اپنے بیٹے نو ٹائم دے کے آئے نے فیصلہ آباد، اکھے جی 10 بجے پہنچ جانا، تسی کہندے کلیاں دا بیان ہے، ہاں جی تے ہن ویسے لوری میں ہن سناندا تیری، اج کل اے جڑی گل تانوں ملوں ہوئی پئی ہے نا، لوری میں رکھی ہے ترسان واسطے تڑپان واسطے، ان رکھیا ہویا کدھرے سائڈ تے، رکھ دیتی ہوں سنا سنان تو بعد، ہے جی ڈبی چ بند کر کے اتنے خوشبوئیں لا کے لپیٹ کے نا سائڈ سے سنبھال کے رکھی ہوئی ہے، لوگ ترستے نے تڑپتے نے پھڑکتے، کئی پھڑک بھی جاندے نے، ہاں جی بغیر لوری سنن دے ہی قبراں چلے جاندے نے، لوری سناندا میں بہت کٹ ہاں، تے اج بھی اسی طرح ہی ہے کہ لوری اج سن، میرا خیال ہے ایتھے ہی رہن دی ہے، ہیں
تسی تھک گئے ہو؟ اجے بھی نہیں تھکے؟ اگر میں بھائی شفیق صاحب نال نانا آئے ہوں میرے اج تے اج میں پھر تہانوں پوچھنا سی ادھے گھنٹے بعد تھکے ہو کہ نہیں، کہنا سی تسی نہیں تھکے، پھر پوچھدا پھر پوچھدا سات تو اٹھ ویری میں پوچھنا سی ادھے ادھے گھنٹے بعد، تے جے تسی کہندے اسی نہیں تھکے تے میں آواز اج پھر کرنا سی اللہ دے فضل نال پھر کرنا سی بات بار کیا ہوں تے چلو دو جملے یاد کسی کی یاد کرو گے ہونا سنو ہی مطلب اتنا بھی نہ پھڑکاوے بندے، چلو جڑے پھڑک گیا بےچارے اے نہ جو دنا کوئی پھڑ گیا۔ اچھا جی دین دی سی لوری سی ماں، لو جی کہن گے بابا جی شمشام دی مسجد اوتھے تے تسی بول بولیا نا ایک وی تے ایتھے ہے ہن تی والے نال کیڑی جاری یاری ہے تہاڈی؟ اللہ اکبر لالا دین دی سی لوری سی ماں جھولا جھلا کے یا ربی اب قیلا محمد فرما کے صلی اللہ علیہ وسلم جھولا جھلاندی نالے منگدی دعاواں اللہ اے دے ہی نام لکھ دے میریاں میریاں شاواں مانے جوانی لمی عمر پا کے دیندی زلوری سیما بہنا جھلامن جھولے ویرے نے سچ دے بہنا نو ویر کنے پیارے نے لگ دے سیما دا پیار دساں ذرا لوری سنا کے او کیویں یا ربی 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 یا ربی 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 یا ربی اب قیلانا محمد صلی اللہ علیہ وسلم یا ربی اب قیلانا محمد فرما کے سیما اپنے ویرے نو کلیجے نال لگائے ہوئے عربی زبان تے جملے بول دیاں نے انج کہہ کے کہندی آزا اخلی لنگ تلی دو امی ادا ترجمہ سنیا ادل بدل کرو تو اینی جلدی ہے نہیں ادل بدل ہوں میرے کی کھچڑی پک جاتی ہے ادھر ویکھنا ذرا کہ ترجمہ سنیا جے کہندیاں نے میرا اے ویر مینوں بڑائی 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 پیارا اے بھاویں نہ مانے جمیا بھاویں نہ مانے جمیا پر تامی ہمارا اے اتے جملہ مفہوم سی یعنی استاداں دا لکھیا میرے تک نہیں پہنچ پایا میں آپ ہی جوڑ لا چھڑیا میں کہ کھچدی اے ڈوری ویرا کدی جھولے وچ پا کے دیندی سی لوری شیما اگے شیما کہندیاں نے علی سمن نسلن ابی و عم اگے ادا ترجمہ سنیا جے بلا دسنا انصاف ہویا یا نہیں ہویا کہ ادیاں نسلوں لا چاچے بابے شک نہ کائی نسلوں لا چاچے بابے شک نہ کائی اسی تے تامی جندڑی ایدے نہ لائی لٹ لئی خدائی پیار ایدے نہ لا کے دیندی زلوری شیما اگے شیما کی کہندیاں نے میں اپنا تخیل بیان کر رہا تھی میرے استاداں لوری جوڑی ادھے جملے میرے تو جڑ گئے میں کیا کہندی اے شیما ویرے مل نہیں لب دے اے جملے میرے نے میں کیا کہندی اے شیما ویرے مل نہیں مل نہیں نہیں مل نہیں لب دے اے مینو جو ویر ملیا اے فضل نے رب دے دولت خدائی لبی ویرا جھولی وچ پا کے دیندی زلوری شیما اگے کہندیاں نے سورج نو مات کردا چہرہ میرے ویر دا کوئی نہ
ثانی دستا میرے بدر منیر دا دولت خدائی لٹی نظراں ویرے تے پا کے دیندی سی لوری سیما اگے میں اسے وزن تے میں آکھیا نبی علیہ در ویکھونا میں جشیما کی کہندیاں نے اللہ اکبر اللہ کہندی نے وضعا چرا بینو میرا اے ویر جے مینوں اتایا ویرا میرے رب قدیر جے پائیاں تھما شیما ویرا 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 فرما کے دیندی سلوری شیما اسے وزن تے میں اپنے جذبات دا اظہار کر ماریا میں کہ نبی محمد لوکو ساڈا اے پیر جے نبی محمد نبی محمد نبی محمد نبی محمد لوکو ساڈا اے پیر جے نبیاں دی لڑی وچوں موتی اخیر جے میں لکھیا پائیاں تھماں کاری محمد محمد کہلا کے لائیاں چھڑیاں کاری قرآن سنا کے دیندی سلوری سیما اگے میں آخیا میرے اللہ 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 میرے اللہ اے جو سیما دلوری تیرے بندیاں تیرے فضلوں ہی جوڑی استاد شگردا کمال لی ادھی استادا جوڑی ادھے میرے تو جملے جڑ گیا تیرے آ بندیاں تیرے فضلوں ہی جوڑی ہن کردا اے منتا کاری ارزاں سنا کے کر لے قبول بیرا رحمت دا باقی آمین کہہ دو الحمد للہ رب العالمین والصلاۃ والسلام علی رسولہ الکریم ربنا احفظنا من مصائب الدنیا والآخرہ ربنا اصرف عنا عذاب جہنم وقنا عذاب النار اللہ جی گناہ تے غلطیاں معاف فرما اللہ بیماراں شفا کاملہ عاجلہ عطا فرما میرے والدین سمیت میرے پیارے بھائی محمد صدیق دے والدین سمیت اللہ جنہ جنہ دے جو جو فوت ہوئے نے سب نو بخش دے اللہ برکتاں عطا فرما میرے قاری مان اللہ صاحب نو اللہ برکتاں عطا فرما میرے بھائی پیارے جی محترم جناب محمد رفیق صاحب نو ٹھیکیدار نو اللہ اور ساری جماعت نو رحمتاں برکتاں نال نواز اللہ جتنے دوست تشریف لے آئے نے انہاں دے رزق اندر مال اندر کھیتیاں باڑیاں فصلاں چا اللہ ڈنگراں ڈھوراں اندر برکتاں ہی برکتاں برکتاں ہی برکتاں نازل فرما اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما اللہ ساڈا پیارا جائے دارا جامعہ عثمان ابن عفان اللہ انہوں دن دگنی رات چگنی ترقی عطا فرما یہ معامنین انہاں اداریاں دے ہیں جی اور جناب اس طرح ستیانے والے میرے محترم مولانا عتیق اللہ سلفی صاحب دا دارا اللہ انہوں بھی کامیابیاں عطا فرما میرے دو مدرسے جامعہ اسلامیہ کشمیر پل اور جامعہ مرکز الحرمین اسلامک سینٹر او پل عبداللہ سمندری روڈ فیصل آباد اللہ سونے اللہ اپنی رحمت لال انہوں بھی دن دگنی رات چگنی ترقی عطا فرما دین دے گلشن جتھے جتھے آباد ہو رہے ہیں آباد ہون گے اللہ انہوں کی غیبی مدد فرما اللہ انہوں نے ترقی اور کامیابی عطا فرما یا اللہ انہوں کے معاونین ایک ایک ہزار دے بدلے ایک ایک لکھ دے دے اللہ تیرے خزانے اچ کمی کوئی نہیں ایک ایک ہزار دے بدلے ایک ایک لکھ عطا فرما اللہ بھکھاں لوڑاں تھوڑاں ساریاں ہی پوریاں فرما دے بھکھاں ساریاں ہی دور کر دے اللہ خرچ کرنے والیاں نوں اتنا زیادہ دے کہ دنیا ویکھدی رہ جائے دنیا ویکھے کہ اللہ تیرے دین تے تیرے دین دی اشاعت تے تبلیغ کرواندے نے دین دی اشاعت تے خرچ کردے نے مدارس مساجد نوں دیندے نے علماء طلبات تے ود کر کے و چڑھ کر کے خرچ کردے نے اللہ انہاں دے رزق ودا دے اللہ انہاں دے رزق وچ برکت عطا فرما دے ربنا حب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما اللہ سونیا مظلوم کشمیریاں دی مدد فرما جتھے کتھے مسلمان ظلم دی چکی اندر پس رہے نے اللہ اللہ مظلوماں دی پکار نو سن لے اللہ انہاں دی مدد فرما اللہ تو مظلوم دی دعا نو سنن والا ہے ظالماں دی خبر لین والا ہے تو وعدہ فرمایا کہ میں ظالم نو دنیا
دنیا تے بھی اور آخرت اندر بھی گرفت کراں گا، انہوں پکڑاں گا، عذاب دیاں گا۔ اللہ تو اپنے عذاب دی لپیٹ وچ ظالماں نوں لے لے، اللہ مظلوماں دی مدد فرما، اللہ سی جڑے انہاں دے ساتھ دین والے، انہاں واسطے آواز بلند کرن والے، پیسہ خرچ کرن والے۔ اگر موقع ملے آ ساڈی حکومت، ساڈی فوج اور ساڈی حکومت اجازت دے وے، اسی انشاءاللہ اپنی جاناں دے نذرانے پیش کرن واسطے تیار ہاں۔ فوج نالوں اگے سب تو پہلے ساڈے سینے ہون گے انشاءاللہ، ساڈے سینیاں چوں کراس کر کے گولیاں ساڈے فوجیاں تک، ساڈے ملک دے محافظہ تک پہنچن گیاں۔ اللہ اللہ سانو اس طرح جذبہ جذبہ جہاد اللہ ساڈے دلاں دے اندر قائم اور دائم فرمائی رکھیں۔ اللہ اللہ مظلوماں دی مدد فرما، اللہ ظالماں نوں نیست و نابود فرما، ظالماں نوں تباہ و برباد کر دے۔ میرے ملک عابد صاحب جنہاں دی معرفت نال اج پروگرام ہویا، انہاں دی امی جان ساڈی بہن بیمار ہے، اللہ ملک عابد دی امی جی نوں بھی صحت عطا فرما دے، اور بھی بیماراں نوں صحت عطا فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم، وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ علی النبی۔